اللہ پاک دے سونے پیغمبر ارشاد فرماندے نے اے جوانا دی جمال جنہ دے کل نکاح دی طاقت نکاح کراؤ، کیونکہ میرے پیغمبر فرماندے نے نکاح دے نال انسان دی شرمگاہ محفوظ ہوندی ہے، انسان دی نظر محفوظ ہوندی ہے۔ حضرات ان بات تے توجہ کرے آجے، میرے پیغمبر فرماندے نے نکاح جڑا نکاح ذرا بات تے غور کرنا ایمان دا حصہ ہے۔ ایمان دے میرے نبی فرماندے نے 70 تو زیادہ حصے نے کروات میں 60 تو زیادہ حصے نے وہ دے اندر نماز پڑھنا ایمان دا حصہ، تراویح پڑھنا ایمان دا حصہ، علم پڑھنا ایمان دا حصہ، صفائی رکھنا ایمان دا حصہ، شرم حیا اختیار کرنا ایمان دا حصہ۔ ہن جویں جویں حصے ودے جان گے ایمان بندے دا وددا جائے گا۔ جڑا بندہ نکاح کر لیندا ہے نکاح نال او دا ایمان ود جاندا ہے، تے جڑا نکاح تو بغیر اونا کو دا ایمان کٹیا رہندا ہے۔ تے ماں پیو کی اپیل ہے ساری عمر منڈے کڑی دا ضرور ایمان کٹائی رکھنا جے، تانوں ایمان دا پتہ ہی نہیں کہ ایمان نعمت کی ہے۔ اگر تانوں ایمان دی پہچان ہو جائے، آج جڑے 35 سال کے 35 سالہ 30 سالہ دے تیاں پتر بیان دے ہو، تسی کدی یہ سستی نہ کرو، تانوں ایمان دی پہچان نہیں۔ زندگی رہی اگر کس علاقے جد آیا تے میں مضمون ان ایمان دا دینا، پھر میں تانوں ایمان دی پہچان کراؤں گا ایمان ہے کی۔ ذرا سننا، ایمان اللہ دی بہت بڑی نعمت ہے۔ دعا کریا کرو، رزق جو نصیبہ دا لکھیا مل جانا ہے، ایمان دی دعا کریا کرو اللہ ایمان دی دولت دے وے۔ حضرات ربات توجہ فرمان دے جایا جے نکاح کرن دے نال بندے دا ایمان ودائے، پھر نکاح کیے۔ اللہ پاک نے قرآن پاک دی اندر وعدہ کیتا ان یکونو فقراء یغنہم اللہ من فضل، فرمایا کوئی بندہ غریب ہے اگر رشتہ ملدا نکاح دا پروگرام بنا لوے، نکاح دی وجہ تو ادھے راندے دی وجہ تو اللہ پاک دی مدد کرے گا، انہوں مالدار بنا دے گا۔ میرے پیغمبر فرماندے نے 3 بندیاں دی مدد کرنا اللہ دا حق ہے۔ ایک جڑا بندہ غلام ہے اپنے مالک تو آزادی چاہندا ہے، لکھ لکھا کر لیندا ہے، میں اینے پیسے دیواں گا تو مینوں آزاد کر دے، انہوں بندہ غلام محنت کردا ہے اللہ او دی مدد کردا ہے، اسباب او دی روزی دے زیادہ پیدا کر دیندا ہے، ان روزی ملدی جاندی ہے، پیسہ کٹھا کردا ہے، آزاد ہو جاندا ہے۔ دوجے نمبر تے اللہ دے رستے اندر محاذ تے نکلن والا غازی، محاذ تے نکلن والا وہ جڑا اپنا سامان تیار کرن واسطے کمائی کردا تے اللہ برکت پا دیندا ہے۔ تیجے نمبر تے میرے پیغمبر فرماندے نے وَمَّا کہ نکاح کرنے والا، نکاح دا ارادہ رکھن والا، یا اللہ میں رشتہ مل گیا ہے، رشتہ مل گیا ہے، یا اللہ رشتہ مل رہا ہے یا مل گیا ہے، ہاں کرنی ہے۔ ہون میں اپنے کردہ سامان نہیں بڑھانا ہے، میں اپنے ولیمے دا بندوبست بھی کرنا ہے، میں فلاں چیزاں بڑھانیاں نے، ضرورتاں نے بڑھانیاں نے، انہوں بندہ اس نیت کاروبار کردہ ہے۔ اللہ پاک دی سونے پیغمبر فرماندے نے اللہ دے ذمے میں اللہ دی ضرور مدد کرے گا، وہ دی روزی دے اسباب پیدا کر دے گا، روزی ملتی جاوے گی یا ایسا کم کرے گا، ایسی جگہ تو اللہ روزی دے گا، محنت تھوڑی تے پیسہ بہتا ملے گا، اللہ مدد کئیاں طریقیاں دے نال فرما دے گا۔ کیڑا ہے جڑا نکاح دا ارادہ کردا ہے، ہن نکاح دا ارادہ انہیں کس نیت تے کیتا میں نکاح کراں گا تاکہ میری نظر کسے غیر محرم تے نہ پوے، نکاح کراں گا برائیاں تو بچن واسطے نہیں۔ ہلو جانو میں تیرے تو مرن ڈئی ہے، ایک تے جانو لفظ نکمے بندے نے معروف کر دیتا ہے، میں تیر تو مرن ڈیاں تو میرے تو مرن ڈیاں جی ہن پیار پہ گیا ہن میں مر جاگا، اے نہیں،
ہاں شرعی اصولوں تے اگر کوئی بات قائم ہو جاندی ہے ٹھیک ہے، لیکن عشق مزاجیاں نہیں. شریعت اس بات تو منع کر دی، شرم و حیا دا سبق دیندی شریعت. حضرات را بات توجہ فرماندے ڈایا جے میرے دوستاں تے ویراں میں عرض کر رہا ہاں، ہن بات ذرا غور کر دے جانا. اللہ پاک دی سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے جڑا ارادہ رکھدا ہے اللہ پاک دی ضرور مدد کردا ہے. ایک روایت چاہندا میرے آقا فرماندے نے شادیاں کرو، تہاڈیاں بیویاں تہاڈے کول مال لے کے آن گیاں. ہن اے دا کی مطلب ہے؟ یہ مال کیویں لے کے آن گیا؟ اور منڈے دی منگنی ہو گئی ہے، منڈے والیاں نے آفر کیتی ہے، ایک سانو مت چاہیے تے ایک گڈی چاہیے تے فریج بھی چاہیے، سامان بھی بھریا چاہیے، اینے لاکھ روپیہ چاہیے، مکان دے آن تو پہلے سوار نے. کیا اے دولت لے کے آئے گی؟ اور نہیں. نبی پاک فرماندے نے شادیاں کرو، تہاڈیاں بیویاں تہاڈے کول مال لے کے آن گیاں. کیویں مال لے کے؟ میرے پیغمبر ارشاد فرماندے نے جدو بندہ اجے اپنی امی دے پیٹ میں چندا تے روح نہیں پھونکی جاندی، ٹانچا تیار ہو جاندا ہے. اللہ پاک ماں دے رحم دے منہ تے ایک فرشتے نو کل دے نے رب العالمین فرماندے نے اکتب عملہ ورزقہ، اکتب عملہ ورزقہ، اکتب عملہ ورزقہ واجلہ وشقی او سعید. اللہ پاک فرماندے نے بچے دے مقدر لکھ، اینو کنا میں دنیا تے رزق دینا ہے، اے دے لکھے نے دنیا تے جا کے جو کم کرنے نے مینوں پہلو پتا جو کرنے نے میں دس دینا انہیں دنیا تے آگو جا کے کرنا ہے. ایدی موت کدوں آئے گی؟ ہن سارا کچھ ماں دے شکم دے اندر لکھیا گیا ہے. حضرات تو توجہ کریا جے ماں دے شکم دے اندر لڑکا ہے او دا بھی رزق لکھیا گیا، لڑکی ہے او دا بھی رزق لکھیا گیا. جدوں لڑکا کما رہا ہے او دے کلے دے مقدراں دا مل رہا ہے، جدوں نال بیوی آ گئی ہن بیوی دے مقدراں دا بھی ملدا ہے تے اے دے مقدراں دا بھی مل رہا ہے. مولوی صاحب میری شادی ہوئی تے میری تنخواہ ود گئی، کیوں ودی ہے؟ وہ جڑی نال تیرے آئی ہے نا کرما والی او دے مقدراں نو اللہ نے تین دتا ہی، او دے بھی تے مقدر نے نا. اللہ اسباب ایسے پیدا کر دیندا ہے روزیاں دے. حضرات ذرا بات توجہ فرماندے جایا جے میرے دوستاں تے ویراں. ہن اے جے ماں بیوی آئے گی تے مال لے کے آوے گی، او دے مقدراں دا بھی تینوں ملے گا تے تیرے مقدراں دا بھی ملے گا. پنجابی وے کہندے نے ایک ہمیں نظر آ رہا ہے ایک پھر ایک اور نعرہ رل گیا. ہن ایک دو ایک بن کے کنے بنے 11. یہ محاورہ سنیا جی نا، ایک تے 2 11. ہن پہلو کلے دا مقدر، ہن نال بیوی دا مقدر، 2 مقدر رلے بن گئے 11. بہاراں ہی بہاراں آ جے کہ بیوی رزق لے کے آئے گا. یہ مطلب یہ نہیں کہ مت حدیث دا معنی ہے مراد لے لو کہ ہن اگوں بچی والے نوں سنیا کر لیں. حدیث کہندی ہے مال لے کے آگے دیو مال. اسی لنگے لولے بیٹھے جے تسی کما کے دیو سانو، نالے کڑی دیو نالے مال دیو. واہ جی واہ، واہ جی واہ. حضرات ذرا توجہ فرماندے جایا جے میرے